دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو. جاؤ میری ملت دے نوجوانوں زمانے چ تہاڈی کنڈ کوئی نہ لگا سکے گا. یہ تے ہوگی نا ماں دی بہن دی شان بھی پوچھنی ہے کہ میرے نبی کو پوچھے. جب میں تمہیں بہنا سنائی نا بہنا نبیاں دیاں بہنا لمبی فہرست. موسیٰ علیہ السلام ماں دی گودی چاہے نا تے فرعون پترا نو پیا مار دے تے بیٹیاں نو زندہ رکھ دے کیونکہ او دا خیال ہے سی کہ میں فرعون پیدا نہیں ہوں دینا. فرعون ماں دی گودی چاہ گئے جب موسیٰ ہے نا ماں دی گودی میں تے فرعون دا خیال ہے کہ میں موسیٰ پیدا ہی نہیں ہوں دینا. ماں دی گودی چاہے نا موسیٰ تے ماں نو اللہ نے وحی کی تھی تے اللہ نے فرمایا پتر نو دریاوے چ روڑ دے. اللہ دا حکم سی ماں نے پنگھوڑے چ رکھ کے نا تے موسیٰ نے پنگھوڑے چ رکھ کے پنگھوڑا جدو دریا دی لہراں دے حوالے کیتا نا پھر بھی ماں سی. موسیٰ دی بہن نے بلا کے نا بعد نے لکھیا کہ حضرت موسیٰ دی بہن دا نام سی کلثوم تے بلا کے تے ماں کہندی ہے انج کری دریا دے کنارے کنارے نا پنگھوڑے دے نال نال ٹردی جاویں ویکھی میرے موسیٰ کدھر ڈوب نہ جاوے. ادھر ماں دی محبت ویکھتے ادھر بہن دی ویکھ. قرآن پاک وچ یار او موسیٰ علیہ السلام نو ماں نے جدو دریا دے حوالے کیتا تے بہن دریا دے کنارے کنارے ٹردی ویر دے پنگھوڑے دے نال ٹردی جا رہی رودی آ گئی. ماں دا کلیجہ کھمب گیا تے ویکھ کے تے فرما دیا نہیں کلثوم میرے پتر نو کی ہوئے. اکھیا میں ڈوبا تے نہیں پر او جڑے فرعون کو بچانا سی نا روڑدا روڑدا او دے محلے چ ٹر گیا. اللہ نے فرمایا موسیٰ دی ماں نو اللہ نے فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مُحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي. اللہ نے فرمایا اے موسیٰ دی ماں جے اس موسیٰ نو میں فرعون دے ویڑے نہ پانا تے مینوں موسیٰ دا رب کون آکھے. میری ملت دے نوجوانوں او بہن ویر دے پنگھوڑے دے نال ٹر دی جا رہی. ایک بہن میں تانوں سناواں حضرت یوسف دی بہن ویراں نال پیار کرن والی ہے. جدو ویراں نے آکھیا نا او ویر تے یوسف دے بھی سن پر کھوچ سٹن والے بھی ویر ہی سن. ایک کائنات دی تعریف ہے قرآن گواہ. یوسف ورگے سونے پر آن کھوج سٹن والے بھی ویر ہی سن تے کربلا وچ حسین ورگے ویر تو بازو کٹان والے بھی ویر ہی سن. تائیوں تے میاں صاحب نے فرمایا ویر ویران دے ویری ہوندے تے ویر ویران دیاں باواں. کدے ویر ویری بن جاندے تے کدے باواں بن جاندے پر بہناں دی جدوں گل آوے نا تے ویراں جدوں آکھیا نا ابا جی یوسف نو ذرا ساڈے نال ڈیرے تے بھیجو نا اینو ڈیرے تے سیر کرا کے لے آئیے تساں کدے کلے اینو جان نہیں دتا. تے ابا جی نے آکھیا اچھا دوپہر دا ویلا سی تے باجی آپ دی بہن دا نام سی زینب ستی. اللہ دے نبی حضرت یعقوب نے جدو یوسف نو ٹوریا نا ویراں دے نال تے آپ کھلو کے ایک درخت تھی تے درخت تک لوگ ودیا کرن ہوندے سن. حضرت یعقوب درخت کھلو کے پتر نو ودیا کرے پتر او سامنے ڈیرے تے جا رہا ہے تے جدائی برداشت نہیں ہو رہی باپ کو. بہن گھر وچ ستی. اچانک بہن نے خواب دیکھیا کہ میرا یوسف ہے تے یوسف نو 11 بھیڑیے پے گئے. اکھ کھلی تے روندی ویکھیا تے گھر چ ویر بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں. دوڑی باہر ویکھیا تے ابا جی درخت دے سائے تھلے کھڑے. دوڑ کے تے زینب آ کے کہندی ابو جی میرا ویر یوسف کتے وے. اشارہ کر کے فرمایا او ویراں دے نال پیا جاندا ہے. بہن رو کے عرض کیتی بابا میں خواب وچ ویکھیا میرے ویر نو بھیڑیے پے گئے انہوں نہ جان دیا جائے. اللہ دے نبی یعقوب نے بیٹی نو پھڑ کے سینے لایا تے متھا چوم کے فرمان لگے تیے تینوں تے ہن خواب آیا نا. میں نے تے یوسف دے بچپن تو پتہ لگ گیا سی جڑا یوسف نے خواب ویکھیا سی کہ 40 سال دیاں جدائیاں پہ گئی. دعا کری اپنے ویر یوسف واسطے 40 سال دیاں جدائیاں دے کے جا رہی. او بہناں نو خواب آ جاندے ویراں دے. ماواں دے دل دیاں دھڑکناں تیز ہو جاندیاں جدوں پتر آ جاون. تے بیٹیاں ہائے ہائے میں نہ بیٹیاں دی کی شان سناواں تانوں. میں کئی جمعے الحمدللہ بیٹی دی عظمت الحمدللہ پڑھائے میں کیڑا روح پرد کراں. تے جے بہن ویکھو تے میرے نبی دی بہن شیما ویکھو او اما حلیمہ دی بیٹی بڑی جنہ دا اصل نام تھی خزافہ بنت حارث پیار نہ شیما کہندے سی. نبی کریم نے بچپن چ لوریاں دین والی کدے کدے حضور نے ستیا ہونا تے ان شیما نے اونچی اونچی بولنا. اما علیمہ جھڑکا مار کے کہنی ہے خاموش رہ تیرا ویر ستا ہے تے کہنا اے دے واسطے تے اونچا بولیاں اٹھے مینوں لوریاں دیواں میرا دل نہیں پیا لگدا.
وہ شیما میرے نبی نو لوریاں دین والی شادی ہوئی نا جدوں آپ دی تے آپ دے قبیلے دے کچھ لوگ صحابہ نے گرفتار کر لے بڑیاں کوشاں قبیلے والے کیتیاں تے صحابہ نے چھوڑے نہ تے او حضرت بی بی شیما نے پوچھا میرے قبیلے دے لوگ کیوں پریشان نے آکھیا کو محمد نے مدینے رہندے نے تے انہاں گرفتار کیتے نے جدوں محمد سنیا نا تے بہن نو خیال آیا محمد تے دنیا چ کوئی میرا ویر ہے کہنے لگی ایک بار مینوں مدینے لے جاؤ میں سارے چھڑا کے لے آواں گی قبیلے دے سرداراں نے آکھیا اوتھے بڑے بڑے سرداراں دی نہیں چلدیاں تو قبیلے دی ایک عام عورت ہے تیرا محمد نال رشتہ کی ہے کہنے لگے ایک بار مینوں محمد دے سامنے لے جاؤ پھر محمد دسن گے میں اودے کی لگنی ہاں قبیلے والے جدوں لے کے آئے نا تڑپ جاؤ گے میں روایات وچ پڑھیا جدوں بی بی شیما میرے نبی دے سامنے آئی نا تے سرکار دی باجی میرے نبی نو ویکھ کے فرما دیا نے مینوں پہچانیا جی حضور نے ویکھ کے فرمایا بی بی تو کون ہے امام ابن کثیر نے تے گل لکھی میں پڑھ کے تڑپ گیا اس ویلے حضرت بی بی شیما نے اس طرح کر کے نا اپنے کندھے تو اس طرح تھوڑا جا کپڑا ہٹایا تے کپڑا ہٹا کے رو کے فرما دیا تینوں میں بچپن چ انیاں لوریاں دتیاں کہ تیرے دنداں دے نشان اجے بھی میرے موڈیاں تے لگے ہوئے نہیں حدیث پاک کے چاہتا حضور اٹھ کے رون لگ پہ میرے نبی فرمایا میری باجی شیما آئی میری باجی شیما آئی سید عالم نے سویلے باجی نو سینے لا کے قریب بٹھا لیا پتہ نہیں کنی دیر تک دو میں بہن تے بھائی رو رو کے حلیمہ دیاں گلاں کر دے رہے نوجوانوں جب باجی اٹھی نا تے میرے آقا نے فرمایا باجی کدھر آئیاں سو عرض کر دیا سونے ہاں میں جدو قبیلے چٹڑی سا تے میں بڑے دعوے تے ناز نہ کہہ کے ایسا ویر کل چلی ہاں میرے مان نہ توڑی سونے ہاں میرے کریم آقا دیا کھچترو تے حضور نے رو کے فرمایا باجی منگ جو مگنا ہی عرض کر دیا سونے ہاں میرے قبیلے دے سردار نالا انہیں میں شرمندہ نہ کری ہاں میرے قبیلے دے لوگ تو ہاڑے لوگاں گرفتار کی تے انہوں آزاد کرتے بس باجی نے اے نہیں رکھیا سید عالم نے رو کے فرمایا صحابہ جلدی کرو سارے قیدی میری زلفاں تو نثار سارے آزاد کر دیو سارے آزاد کیتے تے قیدی لے کے جدو میرے نبی دی باجی ٹری تے میرے نبی نے اونٹ دیتے بکریاں دیتیاں 2 نوکرانیاں تے 2 غلام نال دیتے تے قیامت تک آن والی امت نو دسیا جدو تیاں تے پہنا بوے آ جان خالی نہ ٹوریا جائے محمد واگو ٹوریا جائے